الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً. صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب پڑھیے گا صلاۃ والسلام علیک یا رسول اللہ. جھوم کے الصلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ملالہ یوسف زئیدہ ایک اسٹیٹمنٹ اج کل میڈیا تے زیر بحث ہے. علی الخصوص مذہبی اور علمی طبقیاں تشویش پائی جاندی ہے اور عموماً ہر غیرت مند مسلمان دا بھی دل دکھے ہے. اس کڑی نے کیا ہے کہ I don't understand why people get married. کہ میں نہیں جان دی لوگ شادی کیوں کر دے. مزید کہہ دیئے why can't we live together as partners without marriage. کہ بھئی کی وجہ ہے اسی پارٹنرز دی حیثیت نل شراکت دار حصہ دار دی حیثیت نل بغیر شادی تو کیوں نہیں کٹھیاں رہ سکتے. نعوذ باللہ تعالی. وہ بچی کہہ رہی ہے کہ شادی دی کی ضرورت ہے. تے اج دے خطاب وچ پتر میں یہی دسن آیا کہ مسلمان شادی کیوں کر دے نہیں اور شادی کیوں ضروری ہے. اسلام رہبانیت نو، ایریمیٹزم نو، تبتل نو، تجرد نو، کموارا پن نو پسند نہیں کردا. اسلام دی یہ تبلیغ نہیں کہ دنیا نو چھوڑ کے سارے جھنجھٹاں تو پاک ہو کے بندہ سنیاسی ہو جائے، بن باس ہو جائے، جنگلاں چ نکل جائے.
اور اللہ اللہ کردہ پھرے. اسلام ڈیمانڈ کردہ ہے, اسلام مطالبہ کردہ ہے کہ چس اے دے وچ چھٹے بھی کچھ نہ, رویں بھی دنیا وچ بیوی بچیاں دے وچ رہ کے رویں بھی اللہ دا. اونچی آواز سے سبحان اللہ. رویں بھی دنیا وچ, دنیا داری بھی سامنے ہوئے, لیکن دنیا داری نبھاندیاں ہویاں, دنیا داری تو کنارہ کش ہو کے اللہ دا ہو کے رم. یہ اسلام تقاضا کر دے. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے کنواری رہن تو منع کیتا اور اس چیز نو ناپسند کیتا. گل کولو نہیں کر کے جاواں گا. اے جڑی حدیث مبارکہ پیش کرن لگا امام نسائی علیہ الرحمہ دی السنن کتاب النکاح وچ موجود ہے. اونچی آواز سے سبحان اللہ. حضرات گرامی توجہ تے پیار نال فرمانے مصطفیٰ, حکم مصطفیٰ سماعتاں وچ محفوظ کرنا, محظوظ ہومن تو بغیر اٹھ کے جان دی کوشش نہ فرمانا. ان سمرۃ رضی اللہ تعالی عنہ قال ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نہا ان التبتل او کما حضرت جناب سمورہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تبتل تو, تجرد تو, بغیر بیوی تو, بغیر شادی تو, کلیاں رہن تو منع فرمایا ہے. کہ جی آمینہ دلال منع فرمائے تے جڑا نہ رکے وہ سچا مسلمان ہو سکدا. قبلہ توجہ کرنا, اگلی حدیث مبارکہ سماعت فرمایو. امام اجل امام ابو یعلا موصلی علیہ الرحمہ دی المسند شریف دار الثقافت العربیہ دا چھاپا کل جلدہ 14 الجزء الرابع پارٹ نمبر 4 یعنی جلد نمبر 4 پیج نمبر 38 حدیث دا نمبر 2042. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال لو لم يبقى من اجلی الا یوم واحد لقیت اللہ جل جلالہ بزوجت سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول شرارکم عذابکم او کما حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا اسٹیٹمنٹ سماعت فرمایو. آپ فرماندے نے اگر میری زندگی مک جاوے, راتاں مک جاون, دن مک جاون, الا یوم واحد, میری ساری حیاتی دو, میری ساری لائف دو, بس ایکوئی دن رہ جاوے, only one day, صرف ایکو دن, الا یوم واحد. حضرت ابو ہریرہ فرماندے نے بس میری زندگی دا ایکو دن باقی رہ جاوے, لقیت اللہ بزوجت, پھر بھی میری یہ خواہش ہے میں اللہ نو اپنی بیوی دے نال ملاں, میں اس حالت وچ اللہ دا سامنا کراں, اللہ دے حضور, اللہ دے دربار وچ اس حالت دے کنڈیشن وچ پیش ہوواں کہ میری بیوی, میری ووٹی میرے نال ہوئے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ چوم کے صحابہ نے پوچھیا پیارے ابو ہریرہ مصطفیٰ دی قربت دا مزہ لٹن والا ہے, سانو اے تے دس تجرد تو تبتل تو اتنی نفرت, اتنی کنارہ کشی تے ووٹی دے نال, بیوی دے نال, آخری ایک دن بھی تو اللہ دے ہاں جانا چاہنا ہے کہ میری ووٹی میرے نال ہوئے, میں بیوی والا ہوا, شادی شدہ لائف گزار چکیا ہوا, جان سکنے ہیں اتنی کنارہ کشی کنوارے پن تو کیوں. حضرت ابو ہریرہ رو پہ فرمایا ہے میں نے سمعت رسول اللہ, میں اللہ دے رسول کو نو سنے ازی, عرشان دے راہی نے پروردگار دے ماہی نے ارشاد فرمایا زی شرارکم عذابکم, شرارکم عذابکم. ایک پاسے شیخ رشید نو رکھو, ایک پاسے اللہ دے پیارے نبی دی حدیث نو رکھو. میرے نبی
نبی نے فرمایا شرارکم عزابکم، عزاب عازبن دی جمع مکسر مذکر دا سیگا اللہ دے حبیب فرماندے نے کنوارے پاننو پسند کرن والے لوگ عازب بمانا کنوارا، لیکن اتھے مطلق کنوارا نہیں، وہ بندہ جڑا کنوارا رہن نو شادی شدہ لائف تے ترجیح دے وے، فوقیت دے وے، تے کبھی میں شادی نہیں کردا میں تے کلیاں ہی رہنے۔ سرکار فرماندے نے ایسے لوگ میری امت دے اور میرے امتیوں تواڈے وچوں بدترین لوگ نے، نکاح کرن والے چنگے لوگ نے، نکاح کرن والے چنگے لوگ نے۔ بلکہ امام حیثمی نقل کردے نے مجمع الزوائد و منبع الفوائد دی اندر صحابہ کہندے نے لعن رسول اللہ، اللہ دے پیارے رسول نے لعنت کی دی کچھ بندیاں تے اونا عورتاں تے جڑیاں مرداں دی نقل مار دیاں نے، اونا مرداں تے جڑے مرد ہو کے عورتاں دیاں ریساں کردے نے، عورتاں دا گیٹ اپ اور یاد عورتاں دا چہرہ مورا عورتاں دا حلیہ عورتاں ورگا لباس پہن دے نے۔ پھر میرے نبی نے انہاں لوکاں تے لعنت کی تھی الذین یقولون لا نتزوج، جڑے بدبخت بندے کہندے نے اسی شادی نہیں کرنی۔ سوچ لے ذرا کہ اللہ دا حبیب لعنت کرے جہنم تو بچان والا کون ہوئے گا؟ اللہ سانو تبتل تو تجرد تو پناہ عطا فرمائے، اللہ کریم سانو حضور دیاں سنتاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ شرارکم عزابکم دی بیستے منو کہنا چاہی دے معاشرے دے او لوگ گندے لوگ جڑے جان بوجھ کے شادی نہیں کر دے، جڑے جان بوجھ کے تجرد نو کنوارے پنو بیسٹ وے سمجھ دینے۔ قبلہ توجہ کرنا تے چنگے لوگ او جنہاں نے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارشادات دی روشنی وچ سرکار دی سنت نکاح نو اپنایا نہیں سمجھے۔ وہ انج سمجھو اس زمانے دے سب تو چنگے لوگ نبی نے نا تے نبیاں دی سنت نکاح ہے۔ قبلہ زبان سڑ جائے میری جے میں گل کولوں کر کے جاواں، ترمذی شریف ابواب النکاح الرسول اللہ اس چیپٹر دا آغاز پیا ہوندا ہے، حدیث نمبر 1080 تلاوت کرن دا شرف حاصل کرن لگا وا۔ میرے آقا دی حدیث سنیو تے سر دھنیو۔ ان ابی ایوب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اربع من سنن المرسلین الحیاء والتعطر والسواک والنکاح او کما قال آج تے ویسے بولن تو بغیر ہی پچھوں گردن تو پسینہ آ کے تے پچھے کمر تے پہنچ گیا ہے، بولن تو بغیر ہی جدو میں آ کے بیٹھا سا ادوں تے قبلہ گل ہے کہ اج اگر میں تقریر نامی کردہ صرف ایتھے آ کے بہ جاندہ 10 منٹ تانوں زیارت کروا دیندہ تے تہاڈی زیارت کر لیندہ تے حق پھر بھی ادا ہو جانا سی، لیکن پھر بھی میں ارادہ لے کے آیا کہ میں 1.5 گھنٹے تو 1 منٹ بھی گھٹ تقریر نہیں کرنی۔ اونچی آواز سے سبحان اللہ۔ ارشاد مصطفیٰ سنیا جے اور پنجابی ترجمہ پیش کرنے لگا۔ حضور ارشاد فرماتے نے اربع من سنن المرسلین، 4 things are from the sunan of messengers, peace be upon them۔ سرکار فرماتے نے 4 چیزاں نبیاں دیاں سنتاں وچوں نے، 4 چیزاں نبیاں دیاں سنتاں وچوں نے۔ ایتھے مرسلین مانا مرسل دا اصطلاحی معنی نہیں لیا جائے گا کہ جڑی ایک کیٹیگری ہے نبیاں دی، مرسلین دا وہ معنی نہیں لیا جائے گا۔ اتھے مرسلین مطلقاً without any condition سارے نبیاں تے پیغمبراں تے رسولاں نو لیا جائے گا۔ جویں اللہ دا قرآن فرماندا ہے سلام علی المرسلین، آدم تو لگ کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و علیہم السلام سارے نبیاں رسولاں پیغمبراں تے سلام ہوئے۔
اسی طرح قبلہ تھے المرسلین تو مراد سارے نبی سارے پیغمبر سارے رسول سارے مرسل نے میرے آقا کریم فرماندے نے نکاح دی عظمت و شان میرے نبی نے بیان کی دیئے فرمایا 4 چیزاں انبیاء و مرسلین دیاں سنتاں وچوں نے حضور کیڑیاں او 4 چیزاں جملے تے توجہ کرے توجہ ہے ساریاں دی سرکار نے فرمایا الحیاء حیا نبیاں دی سنت حیا نبیاں دی سنت والتعطر خوشبو لگانا نبیاں دی سنت بس سواک تنداں تے منہ وچ مسواک کرنا نبیاں دی سنت والنکاح نکاح کرنا نبیاں دی سنت قبلہ نکاح سارے انبیاء دی بھی سنت انبیاء دے سید و امام آقا کریم لجپالا مینا دلال عبداللہ دے شہزادے دی بھی سنت قبلہ میں گل گولوں نہیں کر کے جاواں گا میں تے اللہ دا قرآن پیش کراں گا اللہ دا پیارا کلام 13واں پارہ سورہ رعد دی آیت نمبر 38 اللہ فرماندا ہے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً اللہ فرماندا ہے پیارے حبیب اے چھلے چھلے گیسواں والیا سبحان اللہ اونچی آواز سے اگرچہ گرمیاں دا موسم ہے لیکن تاجدار ختم نبوت دے غلام بیٹھے ہو سانو سردیاں بھی کچھ نہیں کہندیاں سانو گرمیاں بھی کچھ نہیں کہندیاں قبلہ توجہ کرنا آمینہ دلال نو مخاطب کر کے کائنات دا پروردگار و پالنہار خالق لا یزال ارشاد پیا فرماندے رب بے نیاز ارشاد پیا فرماندے پیارے حبیب وَلَقَدْ اور تحقیق ارسلنا اسی بھیجے رسولہ رسول بھیجے اے پیارے حبیب من قبل کا تواڈے تو پہلے بھیجے وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً جڑے تواڈے تو پہلے نبی تے پیغمبر تے رسول بھیجے نا انہاں نو اسی بیویاں بھی دتیاں تے بچے بھی دتے انہاں نو اسی بیویاں بھی دتیاں انہاں نو اسی ذریتاں نسلاں اولاداں بھی دتیاں قبلہ ایتھے تقریر چھڈ کے ایک گل مینوں کہن دیو اے بہت بڑی خوش نصیبی ہے اللہ بیوی دے وے پھر بیوی دے پتن وچوں دے وجود وچوں سانو گلاباں ورگے بچے دے وے قبلہ توجہ کرنا کتب وچ موجود ہے ایک بزرگ سن ہیں تے بہت بڑے عالم سن اللہ دے ولی سن لیکن تجرد دی زندگی نو پسند کر دے سن شادی نہیں سن کر دے نکاح نہیں سن کر دے ہر ویلے اللہ اللہ کر دیاں رہنا رات بھی اللہ اللہ کر دیاں گزار دینی دل بھی رب رب کر دیاں گزار دینا مریداں نے کہنا بابا جی جان دی امان پائیے تے عرض کریے سرکار دی سنت یہ شادی کر لو تے بابیاں نے گل اورے پرے کر دینی لیکن شادی نہ کرنی ایک دیہاڑے بابا جی تہجد دی نماز وقت اٹھے نا نماز پڑھ کے مریداں دے وچ بیٹھے تے رو کے کہندے نے کوئی رشتہ لب لو میں نکاح کرنا چاہنا پترو کوئی رشتہ لب لو اپنے واسطے کوئی ماں لب لو میں تہاڈا روحانی باپ میں شادی کرنا چاہنا وا انہاں کیا بابا جی اسی رشتے تے لب لے آواں گے لیکن سانو سمجھ نہیں آئی تہجداں ویلے اعلان کیتا جے شادی دا نکاح دا سمجھ نہیں آئی دوپہر نو اعلان کر دے اثر وقت کر دے مغرب وقت کر دے سانو تشویش نہ ہوندی بوقت تہجد اعلان کیتا جے وجہ کی بن گئی فرمایا پترو میں خواب وچ ایک منظر ویکھیا اے میں سمجھیا وا او منظر اللہ دی طرفوں مینوں اشارہ رحمت بابا جی خواب وچ کی ویکھیا جے فرمایا پترو میں خواب وچ ویکھیا دنیا تباہ ہو چکی میدان حشر سجا دیتا گیا قیامت دا دہاڑے پل صراط سامنے میں جنت دوزخ سامنے میں جنت دیاں ہواواں چل دیاں جہنمیاں نو جہنم دیاں وادیاں وچ پٹخا رہیاں نے جنتیاں دے فیصلے ہو رہے نے اعمال نامے سجے کھبے ہتھاں وچ پھڑائے جا رہے نے میں ویکھیا زباناں سک گئیاں نے منہ وچوں لٹک گئیاں نے گرمی محشر خدا دے جلال دا خوف ہے ڈر دے مارے لوگ پرگے حشیش دی طرح کام رہے نے میں ویکھیا اچانک میری نگاہ اٹھی میں ویکھیا کچھ سونے سونے مکھڑیاں والے نوجوان نے جنہاں نے نور دیاں چادر
جوڑیاں دے لباس پائے ہوئے نے، نورانی مکھڑیاں والے ہتھاں چ سونے تے چاندی دے برتن لے کے کسے نو کوثر دے جام پلا رہے نے، کسے نو سلسبیل دے پیالے پر کے پلا رہے نے۔ میں آکھی آؤ بیلیو، میں توانو نہیں دے سریا، اتنا بڑا انسان میرے وال کوئی نہیں آندا۔ ایک بچہ نوجوان میرے وال ویکھ کے مسکرا کے کہندے سوری بابا جی ساڈے وچ تہاڈا بچہ کوئی نہیں۔ بابے نے آکھیا وجہ، انہیں آکھیا اسی او مسلماناں دے بچے ہاں جڑے سن بلوغت نو پہنچن تو پہلے نابالغ عمر وچ وفات پا گئے ساں، اسی اپنے ماں باپ نو لب لب کے سلسبیل دے جام پیش پہ کرنے۔ قبلہ سچ سچ بولے ہو کو گل دی سمجھ آئی ہے، پتہ چلیا وہ بزرگ نے کیا کہ بھئی میں شادی کرنی ہے، میری اولاد ہوگے کم ہس دے بس دے ربو جی کم از کم مینوں بھی کوئی اتھے پانی پیانا لا ہوگے۔ ایک گل سمجھان واسطے کہی گئی ہے، ویسے تے انشاءاللہ العزیز حضور دیاں سنتاں تے عمل کیتا ہویا تے کوثر دے جام بدست مصطفیٰ نصیب ہونگے۔ کھول کے کہنے یار سبحان اللہ۔ عالی وقار حضرات توجہ تے پیار نال سماعت کرنا۔ اللہ فرماندا ہے اسی نبیاں نو بھیجیا تواڈے تو پہلے پیارے حبیب انہاں نو بیویاں بھی دتیاں تے بچے بھی دتے۔ ہن کئی بندے سوچن گے سارے نبیاں دی گل کری اوندے نے، حالانکہ اسی تے سنیا ہے کہ نہ حضرت گل یاد ہے میں کی کر رہے ہیں؟ تسی سوچو گے کہ حضرت عیسیٰ نے بھی شادی نہیں کیتی تے سانو پتہ ہے، سانو عالمہ کولوں سب خبر ہے کہ بھئی حضرت یحییٰ نے بھی شادی نہیں کیتی۔ قبلہ واقعی یہ کوئی شک نہیں، نو ڈاؤٹ لا رہی حقیقت ہے۔ حضرت یحییٰ نے شادی کیتی، قرآن فرماندہ ہے انہاں دی شان وچ سیدہ و حسورا، وہ سردار بھی سن اور حسور سن، یعنی عورتاں طاقت ہون دے باوجود عورتاں تو احتراز اور پرہیز کرنا لے سن، پرا رہنا لے سن۔ بات سمجھ بھی چاہیے، لیکن کیوں شادی نہیں کیتی؟ حضور فرماندے نے کہ انہاں دی خاصیت سی، انہاں نو اللہ پاک نے حسور بنایا، طاقت دے باوجود استطاعت دے باوجود اللہ نے انہاں نو عورتاں تو پرے رہن والا پرہیز کرن والا بنایا۔ سرکار نے فرمایا تواڈے چوں جائز نہیں کسے نو کہ اللہ دے نبی دی ریس کر کے اپنی کوشش نال حسور بن جائے۔ اسی شادی کران گے، انہاں نے شادی نہیں کیتی، اے انہاں دی علامہ صاحب فضیلت ہے۔ اسی سرکار اور سارے انبیاء دی سنت عمل کرنے ہیں، ساڈی فضیلت ہے۔ اور حضرت جناب عیسیٰ پیغمبر ابن مریم علیہ السلام نے شادی نہیں کیتی، لیکن قبلہ توجہ کرنا کتاب الفتن امام نعیم بن حماد مروزی علیہ الرحمہ نقل کر دینے حضرت عیسیٰ علیہ السلام جدو دنیا تو تشریف لے گئے نا، آسمانہ وال زندہ اٹھا لے گئے، آپ دی عمر سی 33 ایئرز تے قرب قیامت وچ سرکار فرماندے نے عیسیٰ علیہ السلام دنیا تے تشریف لے آن گے، شادی بھی فرمان گے، آپ دے بچے بھی ہون گے۔ لو جی قبلہ اعتراض ختم ہو گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام دے شادی نہ کرن دی وجہ عالمہ نے اے لکھی ہے کہ اس زمانے دیاں عورتاں اس لائق نہیں سن کہ حضرت عیسیٰ علیہ السلام دی ووٹی بن سکن، نالے موقع ہی نہیں ملیا، آپ جوانی چیز آسمانہ تے تشریف لے گئے۔ قبلہ توجہ کرنا ذرا، اسی زندگی اونج گزارنی ہے جویں اللہ دے نبیاں نے گزاری ہے، جویں نبیاں دے شہنشاہ نے گزاری ہے۔ سرکار نو چھڑ کے کوئی بندہ جنت تک نہیں پہنچ سکتا۔ شیخ سعدی شیرازی رحمت اللہ تعالی علیہ، آپ نے بوستان شریف اندر موتی پیرو دیتے، قلم اٹھایا تے قلم توڑ دیتے، کہندے نے خلاف پیمبر کسے رہ گزیدن مصدر پرشین لینگویج ایدہ معنی ہوندہ ہے چانا، اختیار کرنا، پسند کرنا، اور گاف دی زبرنل گزیدن دا معنی ٹسنا ہوندہ ہے مارنا۔ ایک گزید لفظ واحد مذکر غائب دا سی گئے، خلاف پیمبر
کسے رہ گزید خلاف پیمبر کسے رہ گزید خلاف پیمبر کسے رہ گزید کہ ہرگز بمنزل نخواہد رسید مپندار سادی کہ راہ صفا تو وہاں رفت جز بر پہ مصطفیٰ۔ شیخ سادی شیرازی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے لوگو جیڑا بندہ سرکار دے خلاف چلے کسے رستے تے سنت مصطفیٰ دے اپوزٹ رستے دا مسافر بن جائے کہندے نے انہوں منزل نہیں لبنی او تکے ٹھڈے رستے چی کھاندہ رہے گا رستے چی جنگلاں تے بیابانہ تے ویرانیاں چ رول کے مر جائے گا کیونکہ منزل تے اس خوش نصیب بندے دے ہی قدم چم دی ہے جڑا محمد دی غلامی والے رستے دا راہی ہوندہ ہے۔ سلامت اچھا بیٹھ قادری صاحب ایک باری میں نعرہ لانا چاہنا تسی لواؤ جواب میں دینا ہے کلے نے کبھو ذرا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد قبلہ توجہ کرنا شیخ سادی علیہ الرحمہ کہندے نے خیال بھی نہ کریں اے سادی پندار یا پیدی زیرنل پندار فارسی وچ خیال نو کہندے نے ادنل میم لگیے لہذا سیگا نحیے کہندے نے سادی خیال بھی نہ کریں کہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی راہ سنت نو حضور دے اسوہ حسنہ نو چھڑ کے کوئی بندہ منزل پا جائے ایڈا ہنیر نہیں ہو سکتا۔ سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت والے رستے تے چل کے ہی بندہ منزل مقصود تک راہ جنت دا مسافر بن کے منزل بہشت تک پہنچ سکتا ہے۔ قبلہ توجہ کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت جن نے نکاح والی سنت تو منہ موڑیا سرکار دا کی لگتا ہے میں گل کولوں نہیں کر کے جاواں گا۔ صحیح البخاری شریف وچوں حدیث نمبر 5063 پڑھاں گا۔ ایک دہاڑے 3 مصطفیٰ کریم دے صحابی سرکار کائنات دے دربار گہربار اندر حاضر ہوئے آکے یسألون عن عبادت النبی سرور کائنات دی عبادت دے بارے سوال کرن لگے سرکار دا دن کیویں گزر دے مصطفیٰ دی شب کیویں گزر دیئے صحابہ نو جدوں ازواج مطہرات امہات المومنین کولو پتہ چلیا سرکار دے قریب رہن والے صحابہ تو پتہ چلیا حضور دا دن کیویں گزر دائے سرکار دی رات کیویں گزر دیئے اس سر پکڑ کے تینوں صحابی سچے سرکار دے صحابہ غلام آہا سر پھڑ کے بہ گئے تے نتیجہ پتہ کی کڑیا سرکار دی تفصیل عبادت سن کے سر پھڑ کے بہ گئے مسجد نبوی وچ تے پتہ کی کہن لگے وَأَيْنَ نَحْنُ مِنَ النَّبِيِّ او ساڈا مدنی آقا نال کی مقابلہ اسی حضور دے مقابلے تے نہیں نہ آ سکدے او اسی امتیاں آمینہ دا لال نبی ہے اسی گناہگاراں او سید ابرار انہاں نوں تے قرآن وچ اللہ نے مخاطب کر کے فرما دیتا ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر آمینہ دیا جنات تیرے صدقے نال اللہ چاہندا ہے تیرے اگلیاں دے گناہ بھی بخش دے وے تیرے پچھلیاں دے گناہ بھی بخش دے وے
دیوبندی تے اہل حدیث حضرات نے ترجمہ کیتا سورۃ الفتح دی آیت نمبر 2 جے جدا دل کرے کٹ کے ویکھ لے 26واں پارا جے میں کوئی جھوٹ تے نہیں بول رہا اے ساڈی مسجد وچ دیوبندیاں دے ترجمے پے ہون گے اہل حدیثاں دے فرقہ واریت تے میں لعنت پانا قبلہ ترجمہ اٹھا کے دیکھو ترجمہ پتہ عالماں نے کی کیتا دیوبندی عالماں نے اور اہل حدیث عالماں نے اللہ دی قسم 11ویں دا میلاد دا رولا نہیں یہ رولا اصل اے وے او بختہ پو اپنے عالماں نے ترجمہ کیتا اے پیارے نبی اللہ تو چاہتا ہی یہ ہے کہ تیرے اگلے اور تیرے پچھلے گناہ معاف کر دے مولویوں ہاتھ نہیں ہو گئی یار وہ جڑا نبی آپ گناہگار ہوئے ساڑھے گناہ کی بخشوائے گا وقت کٹ دیتے بریلی والے مرشد نے آپ نے کنز الایمان شریف ترجمہ کیتا پیارے محبوب اللہ یہ چاہتا ہے کہ آپ کے سبب آپ کے پچھلوں کے گناہ بھی بخش دے آپ کے اگلوں کے گناہ بھی بخش دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہے کسے دا ایڈا سونا نبی تے وکھاوے اے میرے نبی دی شان فتاوی رضویہ شریف دے اندر اعلیٰ حضرت فاضل بریلوی نے قدر تفصیل بیان کیتی اسی مسئلے دی آپ کہندے نے نبی پاک دے پچھلیاں اگلیاں تو مراد پتہ کیے نبی پاک دی اماں میں نہ تو لگ کے ماں حوا تی کر نبی پاک دے بابا عبداللہ تو لگ کے بابا آدم تی کر نبیاں تے رسولہ نو کٹ کے وہ جیدے جیدے کولوں خطا دا ارتکاب ہویا محمد دے قدمہ دا صدقہ اللہ نے بخشش دا وعدہ کر لیا مصطفیٰ جان رحمت دی اولاد سرکار دی آل اور سرکار دی قیامت تک دی سچی امت سچے غلامہ دی بخشش دا اللہ نے حضور دے صدقے وعدہ کر لیا حضور دے قدمہ دے قریب بھی گناہ نہیں آ سکدا بیٹے ساڈا عقیدہ تے وے ساری دنیا دے لوکاں نو حکم وے لوکو گناہ دے قریب نہ جایو لیکن گناہ نو حکم خبردار رک جا مینا دے لال دے قریب نہ جامی خبردار محمد دے قدمہ دے نیڑے نہ جامی تینوں اجازت نہیں ہو کہ میں اپنی کتاب ہر سانس عبادت وچ ترجمہ کیتے کہ ایک ساڑھے جسماں دعویٰ جون دے مہینے اس تو اچھا خطاب تے نہیں ہو سکتا یار ایک ساڑھے جسماں دا وال لبڑے آئے گناہاں دے نال اللہ کریم اس بچے نو اویس رضا قادری نو اے دی ویڈیو منو اے دے بابا نے وکھائی ہے اے بچہ مستقبل دا نقیب بھی جے نات خامی جے عالم بھی جے خطیب بھی جے انشاءاللہ اللہ ساڑھیاں آئندہ نسلہ نو حضور دی شریعت دا سچا عالم بنائے مسکرا کے میرا ساتھ دیو ذرا ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناہاں دے نال ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناہ ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناہاں دے نال ایک ساڑھے جسماں دعویٰ لبڑے آئے گناہاں دے نال تے او معصوم آن الخطا اللہ دی قسمیں ساڑھے آقا تیری سے نہیں اظہر عباس قادری میرا مرید ہے ایدی پاپی بیمار ہے یا غالباً دی رشتے چ کوئی عزیزہ بیمار ہے محمد اکرام دی بیوی اللہ کریم جل شانہ لمبی زندگی دے وے بچیاں دے سر تے سلامت رکھے آمین کہہ دیو جتنے بندے بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے شاہ کوٹ دے بہترین خطیب نے میرے مرید محمد عثمان قادری دے ریلیٹیوز نے نام جناب حضرت علامہ مفتی محمد یونس صاحب تریائی دامہ اقبالہ بیمار نے اللہ کریم صدقہ مصطفیٰ دی آل دا شفاء کاملہ عاجلہ عطا فرمائے ایک ساڑھے جسماں دا وال لبڑے آئے
گناہ ایک ساڈے جسماں دا وال لبڑے آئے گناہاں دے نال تے او معصوم عن الخطا رب دی قسم ساڈے آقا دے ریس نہیں او ٹھہرے حبیب خدا نہیں او ٹھہرے حبیب خدا بخدا ساڈے آقا سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں جے کوئی کمینہ چوڑا قادیانی آ جائے نا اے شیخو پورا دے وچ رائفلاں دے زور تے کلاشن کوفاں دے زور تے اپنی قادیانیاں دی بی بی لے آ کے تے کہندے نے اسی مسلماناں دے قبرستان چ دفن کرنا ہے او بغیر تو نبی بٹا لیا جے قبرستان نہیں بٹاندے جنہ دے ہاتھ تھلے نے میں نو حیرانگی ہے تواڈے تے یار زندہ باد زندہ باد زندہ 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 قبلہ توجہ کرنا گلہ میرے کل بہت زیادہ تے وقت میرے کل تھوڑا میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی گناہاں تو معصوم نے صحابی مسجد نبوی شریف وچ بیٹھے کہندے نے سرکار دے صدقے نال اگلیاں پچھلیاں دے گناہ اللہ معاف کرن دا وعدہ پیا کردا ہے حضور دے قریب تے گناہ آ ہی نہیں سکدا پھر بھی نبی پاک اتنیاں عبادتاں کردے نے ہن تینوں بندے آپس چ اللہ نال وعدہ کرن لگے تے آپس ایک دوسرے نو مخاطب کر کے پتہ کی کہہ رہے ہیں ایک بولیا one of them said فقال احدهم اونا چو ایک بندہ بولیا ایک صحابی گویا ہوئے کہن لگے انا اصلی اللیل ابدا میں رات سویا ہی نہیں کرنا میں بستر لپیٹ کے رکھ دینے ساری ساری رات اللہ دی یاد ہوئے گی تے میرا مسلح ہوئے گا میں ساری ساری رات نماز وچ گزار دیا کرنی ہے میں شب زندہ دار ہو جانا ہے تے دوسرا بولیا پتہ کی کہنے لگا اسامہ بیٹے کہندے دوسرا صحابی تیرے میرے ورگا بندہ نہیں صحابی کائنات تے بہترین لوگ نبی تے نبیاں تو بعد بہترین لوگ مصطفیٰ دی آل مصطفیٰ دے اہل بیت تے سرکار دے صحابہ صدقے جاواں صحابی کہندے میں بھی وعدہ کرنا وا اللہ نال انا اصوم الدہر بلا افطر آج تو بعد میں روزہ رکھیا کراں گا میں ایام تشریق یوم الضحیٰ اور یوم الفطر نو کڈ کے ممنوعہ دناں نو کڈ کے میں سارا سال روزے رکھیا کراں گا تیسرا بندہ کی بولیا کہنے لگا انا اعتزل النساء فلا اتزوج ابدا آج تو بعد میں عورتاں تو دور رہیا کراں گا حتیٰ کہ میں شادی ہی نہیں کرنی جدوں اتنیاں گلاں تنہاں نے کر لیاں نا فجاء رسول اللہ الیہم ادرو آمینہ دا لال انہاں دے قریب آ گیا سرکار کائنات نے صحیح بخاری دی حدیث نہ ہوئے حدیث دا نمبر قبلہ 5063 نہ ہوئے لفظ اے نہ ہوون اے میرا کپڑا گلے چھپا کے مینوں ترہو کے بازار چ کھڑ سکدے ہو جے لفظ اے ہوون پھر دعوت فکر دینا گندے عقیدے تو توبہ کرو جڑے بندے کہندے محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں بخاری دی حدیث نمبر 5063 نبیاں دے سردار گھروں آئے آ کے فرمایا آنکھیں چاک پا کے ہاں بھئی او جوانو انتم الذین قلتم کذا و کذا اے گلہ کیتیاں جے نا
قبلہ گل سمجھ بھی چاہیے اسی ایتھے بیٹھ کے وداؤٹ مائک وداؤٹ سپیکر گل کر رہے ہوئیے میں انہاں بندیاں نال گل بات کر رہے ہوں سپیکر تو بغیر تواڈے چ کوئی بندہ باہروں آوے قسم چوک کے دسو انہوں پتہ لگ جائے گا اسی کی گلاں کیتیاں نے پر آمینہ دے لال نو تے پتہ لگ گیا نا اللہ دی دتی ہوئی طاقت نال حضور نے ساریاں گلاں سن لیاں تائیں تے پھر اسی سنی برملا ڈنکے دی چوٹ تے اپنا عقیدہ بیان کرنے حدود تائرِ صدرا حضور جانتے ہیں حدود تائرِ صدرا حضور جانتے ہیں کہاں ہے عرش معلا حضور جانتے ہیں میں اس یقین سے نکلا ہوں جانب طیبہ میرے سفر کا ارادہ حضور جانتے ہیں میرے سفر کا ارادہ وہ روز حشری شفاعت کریں گے چن چن کر ہر ایک غلام کا حلیہ حضور جانتے ہیں ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں بروز حشری شفاعت کریں گے وہ لیکن اگر ہوا یہ عقیدہ حضور جانتے ہیں مل کے یار سبحان اللہ آمینہ دلال تشریف لے آئے انہوں نے گلّاں کر لیاں سن سرکار بعد وچ آئے فرمایا انتم الذین قلتم کذا و کذا بخاری شریف پڑھ رہا ہوں بیٹے حضور نے فرمایا اے گلّاں کیتیاں جینا صحابہ سننا مکرے نہیں انہوں نے آکھیا جی حضور اسی یہ گلّاں کیتیاں نے میرے نبی نے مسکرا کے فرمایا تواڈے چو ایک نے آکھیا میں ساری رات مصلی تے کھلو کے نماز پڑھاں گا میں آنکھ نہیں لاواں گا میں بستر رکھ دیواں گا لپیٹ کے چھوڑ دیواں گا فرمایا دوجے نے آکھیا سارا سال روزہ دار رہا کراں گا میں چھٹی نہیں کراں گا تے تیسرے نے آکھیا میں عورتاں دی قربت تو پناہ منگنا وا حتیٰ کہ میں شادی ہی نہیں کراں گا میرے نبی کریم نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا او میرے سچے صحابہ اے میرے سچے امتیو تسی اللہ کولوں ڈر دے ہو نا تے سارے کام تاں کر دے ہو کہ اسی اللہ کولوں بہت ہی ڈرن والے بن جائیے فرمایا اما واللہ انی لأخشاکم للہ واتقاکم لہ مل کے کہنے سبحان اللہ توجہ ہے سارے دی حضور نے کی ارشاد فرمایا اما واللہ انی لأخشاکم للہ واتقاکم لہو by Allah I am more submissive to Allah and I am more afraid of Allah than you تسی اللہ کو ڈرن واسطے کہہ رہے ہو نا نماز کی رات گزاریا کرنی سال بھر روزے ہی رکھیا کرنے نہیں شادی نہیں کرنی تو میں تے سید المتقین میں تے تواڈے چو سب تو بہتا اللہ کو ڈرن والا ہاں حضور کی مطلب فرمایا ویکھو نا میں سید المتقین لیکن انا اسلی و ارقدو میں راتی سونا بھی ہاں پر اکھ بھی لانا ہاں آرام بھی کرنا ہاں حتیٰ کہ
ادھروں صدا آندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، ماہیا ساری رات نہ جاگیا کر، ساڈی رحمت نو دکھ نہ دیا کر، محبوبہ تھوڑا جیا ریسٹ بھی کریا کر، آرام بھی کریا کر، ادھی رات کھلوئیں گا اسی تاوی قبول کر لانگے، جی ادھی تو تھوڑا جیا گھٹ نماز پڑھیں گا تاوی ثواب پورا ہی دے چھڑا گے۔ میرے نبی نے فرمایا انا اصوم و افطر، ویکھو میں روزہ بھی رکھنا وا، میں چھٹی بھی کرنا وا۔ فرمایا انا اتزوج النساء، او لوگو شادی نہ کرنا تقوی نہیں، میں تقوی گزاراں دا سردار تے امام، میں بھی تے شادیاں کرنا وا۔ فرمایا شادی کرنا میری سنت ہے، فمن رغب عن سنتی فلیس منی، وہ لوگوں جن نے میری سنت تو منہ موڑیا، he is not from me، وہ میرا کچھ نہیں لگتا میرے بچوں نہیں، وہ میرا امتی نہیں، میں اودا نبی نہیں، وہ میریاں سنتاں تے عمل کریا کرو۔ میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حسین سنت نکاح، بلکہ گل لگے ٹورا قبلہ توجہ کرنا، سنن ابن ماجہ شریف وچوں حدیث مبارکہ پڑھ کے سناواں گا۔ ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم النکاح من سنتی فمن لم یعمل بسنتی فلیس منی وتزوج فإنی مکاثر بکم الامم او کما قال۔ توجہ کریو، میرے آقا کریم فرماندے نے، قادری صاحب غور کریو میرے جملے تے اور بانڈ پائیو، جڑے بندے ٹی وی اللہ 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، میرے تے تواڈے کریم نبی دی حدیث مبارکہ دوبارہ سماعت کرنا۔ حضور فرماندے نے النکاح من سنتی، نکاح میریاں سنتاں وچوں ایک سنت ہے۔ باہر والے بھی بولیں گے نکاح میریاں سنتاں وچوں ایک حسین سنت ہے۔ فمن لم یعمل بسنتی، اور جن نے میری یہ سنت عمل نہ کیتا فلیس منی، حضور فرماندے نے او میرے وچوں نہیں، میں او دا رسول نہیں، او میرا امتی نہیں، او میرا کچھ بھی نہیں لگدا۔ اگلی گل تے غور کرنا چاہیے، فرمایا وتزوجوا، میرے امتیو شادی کرو۔ ملالہ کہندی ہے I don't understand why people get married، وہ کہندی ہے کاکی کہندی ہے منو سمجھ نہیں آندی کہ لوگ نکاح کیوں کرتے ہیں، وہ اسی پتہ نکاح کیوں کرنے ہیں، کیونکہ آمینہ دے لال نے فرمایا تزوجو، امتیو نکاح کرو۔ وہ اسی کل یوسف زئی ملالہ دی نہیں مننی، آمینہ دے لؤلؤ لالا دی مننی ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، سرکار فرماندے نے گیٹ میریڈ تزوجو، میرے امتیو تسی نکاح کریا کرو۔ پتر میرے والویخ حضور دا حکم سن، فرمایا تسی نکاح کریا کرو۔ اللہ دی قسمیں سرکار نے جڑی وجہ بیان کی تھی، وجہ پڑھ کے اے ٹھار جاندہ ہے بندے دا۔ حضور نے فرمایا نکاح کریا کرو کیونکہ فَإِنِّي مُكَاثِرٌ بِكُمُ الْأُمَمِ، فرمایا I will boast from your great numbers، قیامت دے دن میں تواڈی بہتی تعداد تے فخر کرانگا۔ جڑے کالجاں تے یونیورسٹیاں جو بچے سکول تو ٹائم نال چھٹی کر کے ظہیر شاہ ہاشمی دی سپیچ سنن واسطے آندے ہو، جملے تواڈے نام کر رہے ہیں۔ مصطفیٰ جان رحمت فرماندے نے تواڈے گریٹ نمبرز تے تواڈی عظیم تعداد تے مینوں مان ہوے گا۔ کی مطلب تسی شادیاں کرو گے، تواڈے بچے ہون گے، میری امت ودے گی، قیامت دے دن مینوں تواڈی تعداد تے مان ہوے گا۔ اونے ہی بندے سارے نبیاں دیاں امتاں دے ہون گے، اونا ساریاں نال ود کے میں کلے محمد دی امت دے ہون گے۔
قبلہ توجہ تے پیار نال اگلے حقائق سماعت کرنا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم ارشاد فرمایا امتیو شادی کریا کرو اور قبلہ اگلی حدیث مبارکہ صحیح بخاری شریف وچوں پڑھن لگا ان ابی مسعود رضی اللہ عنہ ان ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج ومن لم يستطع منكم فعليه بالصوم فإنه له وجاء أو كما قال ملت اسلامیہ دے نو عمر نو خیز لڑکیاں نو جڑے بالغ ہوندے نے حضور نے نوجواناں نو حکم دیتا قبلہ صاحب مرقات المفاتیح نے لکھیا المنجد والا بھی لکھ دے شباب جمعیں شابن دی شابن عربی زبان چ بالغ ہون تو بعد 3 سالاں تو پہلے نوجوان نو کیا جاندا ہے سرکار نے ملت اسلامیہ دے نو عمر لڑکیاں نو نوجواناں نو خطاب کیتا سرکار فرماندے نے من استطاع منکم الباءة فلیتزوج او تواڈے وچوں جنوں اللہ نے توفیق دتی او شادی کر لوے حضور فائدہ کی ہوے گا فرمایا فانه اغض للبصر او نکاح نال بندے دی اکھ چک جاندی ہے بندے دی اکھ وچ حیا ہوندا ہے نکاح دی بدولت حضور فرماندے نے واحسن للفرج او لوگو نکاح بندے دی بلندی کردار دی طہارت کردار دی حفاظت کرن والا عمل ہے فرمایا وَمَن لَّمْ يَسْتَطِعْ whoever cannot afford it اور جڑا بندہ انہوں افورڈ نہیں کر سکدا جڑا متحمل نہیں ہو سکدا جڑا بندہ ایدی طاقت و قوت نہیں رکھدا فَعَلَيْهِ بِالصَّوْمِ دے واسطے روزہ ہے فَإِنَّهُ لَهُ وِجَاءٌ کیونکہ روزہ او دے کردار دی طہارت دی حفاظت کرے گا جنہاں نو اج دی تقریر پسند آئیے بولن گے قبلہ توجہ کرنا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے نوجواناں نو خطاب کیتا اور امام ابن حجر مکی حتمی شافعی علیہ الرحمہ دی عربی زبان دی کتاب الافصاح ان احادیث النکاح اے دے وچ حدیث پاک موجود ہے جدوں سرکار دی امت دا حضور فرماندے نے کوئی نوجوان لڑکا شادی کردا ہے نا نکی عمر چ بالغ ہون تو بعد جدوں کوئی بچہ شادی کر لیندا ہے شیطان اپنے سر چ مٹی پاندا ہے روندا ہے چیخدا ہے تے پتہ کی کہندا یا ویلہ آسما منی دین ہو افسوس افسوس ایس نوجوان نے میرے کولوں اپنا دین ایمان بچا لیا ہے چھوٹیاں عمرہ چ شادیاں کریا کرو بچیاں دیاں اے قبلہ کئی برادریاں چ رواج 40 سالاں تک بچیاں دی شادی نہیں کردے اللہ دی قسم گندا رواج ہے نبی پاک علیہ السلام دی حدیث ہے فرمایا جنازہ تیار ہوئے تے چک کے قبرستان کھڑن وچ دیر نہ کرو نماز دا وقت ہو جائے ادا کرن چ دیر نہ کرو بچی جوان ہو جائے ہاتھ پیلے کرن وچ دیر نہ کرو دیاں والیو انہاں حدیثاں تے عمل کرن دی کوشش کرو میں کی کئی جانا توجہ کرنا ذرا اپنیاں بیٹیاں دے ہاتھ ٹائم تے پیلے کرو اس تو پہلے کہ انہاں دیاں زلفاں وچ چاندی اتر آئے رشتہ کرن والے بندے منہ پرت کے چلے جان جی عورت دی اس بچی دی عمر بیت گئی نوکریاں دے لالچ وچ کمائیاں دے لالچ وچ اپنیاں بیٹیاں نو ماں باپ دے در دی دہلیز تے بڑیاں نہ کرو میں قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے بار بار حکم دیتے اور ایک گل پتر ہور کہنا چاہواں گا اے جیڑا بدبخت منڈا میری کسے بہو بیٹی نو تھی بہن نو تنگ کرے فون تے آکھے کہ آپ فلانے کالج دی نکر تے ملیے آپ فلانے ہوٹل چ ملیے خدا دی قسم جُتی پھڑ کے درگت بنا اس پہ غیرت دی انہوں کہہ کہ تینوں میرے نال محبت ہے اپنے باپ نو بھیج اپنی ماں نو بھیج مینوں ووٹی بنا کے نال لے جا
قبلہ حضور دی حدیث پڑھن لگا وا مشکات المصابیح وچ موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لم یورا للمتحابین مثل النکاح او کما قال آمینہ دے چندہ نے ارشاد فرمایا دو پیار کرن والیاں دے درمیان پیار موبائلاں تے رات رات ساری گزارن والے بچے میرے وال توجہ کریو جنہوں تسی لو دا نام دین دیو عشق دا نام تو انہوں پتہ ہی نہیں پتر عشق کس چڑیا دا نام ہے تسی تے عشق دی خوشبو نہیں سنگی اجے تو انہوں پتہ کی ہوئے عشق دا مزہ پوچھنا ہی تے جناب ایوب نبی کول پوچھ عشق دا مزہ پوچھنا ہی تے مچھلی دے پیٹ چ اللہ دی بارگاہ چ سجدے کرن والے نبی یونس کولوں پوچھ عشق دا مزہ پوچھنا ہے اوے آرے نال جسم چروا کے اللہ دیاں ضرباں لان والے حضرت زکریا کولوں پوچھ عشق کی ہندے پوچھنا ہی تے حبشی بلال کولوں پوچھ عشق کی ہندے پوچھنا ہی تے شہزادے علی اکبر کولوں پوچھ عشق کی ہندے شہزادے علی اصغر کولوں پوچھ عشق کی ہندے نبی دے دل دے چین کولوں پوچھ علی دے بچڑے حسین کو ہووے عشق کی ہندے آتے نو ظہیر شاہ ہاشمی دس عشق کنو کہندے نے میرے نبی نے فرمایا دو عشق کرن والے دو سچی محبت کرن والے بندیاں دے اندر نکاح نالوں ود کے پاکیزہ چیز ویکھن چی نہیں آئی ہوش وچ بیٹھے ہو سارے بندے گرمی تے نہیں لگ رہی ویسے تسی کلا سن رہے ہو بولتے میں ہی رہا ہاں تسی تے مٹھا مٹھا سبحان اللہ پہ کہندے ہو کی کہہ رہے ہیں میں قبلہ حضور ارشاد فرماندے نے دو محبت کرنا لے جوڑے کڑی منڈے نکاح تو ود کے پاکیزہ سونی تے ستھری چیز نہیں ویکھن چاہیے ماشاءاللہ حضور پاک دے نام دے جی انہوں نے پیسے پیش کیتے نے اے بابا جی دی خواہش ہوندی ہے ایک دفعہ میرے کان چ کہندے نے کہ بھئی تسی ساریاں دے نام لیندے ہو میرا نام کیوں نہیں لیندے تے میں انہوں نے پوچھیا نام کی ہے تہاڈا کہندے نے پیسے میں نہیں بھیجدا کوئی ہور بھیجدا میں کہا بھیجن والے دا نام کہندے نے مینوں بھی نہیں پتا تے اے ہو جے بابے بخشیاں روحاں اللہ دی قسم بخشیاں روحاں اے ہو جے بابے نال پیار کریا کرو راہ چل دے کوئی گڈی چ وج جائے موٹر سائیکل چ کوئی بزرگ وج جائے بس چ بیٹھے ہو سیٹ مل کے چودھری بن کے لٹھے دا کلف والا سوٹ پا کے کوئی بزرگ ماں آ جائے کوئی بزرگ بابا آ جائے اٹھ کے کھلو جایا کر سیٹ دے دیا کر راج کوئی بابا بڑھا سائیکل تے جا رہا ہوئے گرمی دا موسم ہوئے کوئی ٹھنڈے پانی دی بوتل شوتل لے کے پلا دیا کر سرکار کائنات نے فرمایا وہ ہم میں سے نہیں جو ہمارے چھوٹوں سے حسن سلوک نہ کرے ہمارے بڑوں کا ادب نہ کرے اونچی آواز سے سبحان اللہ میں تو دو پیار کرن والیاں دی گل سنا رہا ساں جے تسی چاہو ویسے پسینے چ میں ڈوب گیا دل تے میرا کردہ میں تقریر بس کراں لیکن اگر تسی چاہو تے میں تو انہوں قرآن پاک چو پیار کرنا لیاں دی ایک کہانی نہ سناواں ہائے ہائے قسم ایمان تازہ ہو جاندہ ہے جدوں جدوں بندہ داستان محبت پڑھ دے حضرت جناب یوسف علیہ السلام کدی کھوچ سٹے گئے کدی منڈیاں چفک دے رہے کدی زلیخہ نے ارادہ گناہ کیتا کدی الزام لائے کدی جیلہ چ سٹے گئے پھر اللہ نے وہ دن بھی بکھایا سر تے مصر دا تاج پیرا تھلے مصر دا تختے پیرا تھلے تختے تے کالیاں کالیاں واللیل کالیاں نبوت والیاں زلفان دے ہوتے شہنشاہی دا تاج قبلہ توجہ کرنا حضرت یوسف علیہ السلام تے الزام لگایا سی بی بی زلیخہ نے حضرت جناب یوسف علیہ السلام نے جیل کٹی عرصے جیل وچ گزارے پھر جدوں بادشاہ مصر بن گئے ہاں اللہ نے عزتاں دیتیاں شاہی لباس پایا امام غزالی تفسیر سورہ یوسف وچ نقل پہ کر دینے شاہی لباس پایا شاہی پاپوش پائی شاہی تاج سر تے رکھیا شاہی جوڑا پہن کے تے اپنی شاہی سواری تے بیٹھ کے اپنے نوکراں چاکراں دی فوج نو نال لے کے اپنے بابا حضرت یعقوب نو ملن واسطے چلے نے ادھروں اے عالم
ہے ادھروں بی بی زلیخا اکھاں دا نور چلا گیا ہے کمر خمیدہ ہو گئی ہے ہڈیاں نے ماس چھوڑ دیتا ہے حسن و جمال نے خیر بعد کہہ دیتا ہے جوانی چلی گئی یوسف یوسف کہہ دیا ساری جوانی گزر گئی اور زندگی دیا روڑ کا رانائیاں ختم ہو گئیاں جنگل وچ لاٹھی لے کے پئی ٹر دیئے کنے چواز پئی حضرت یوسف بن یعقوب دی سواری پئی آن دیئے لاٹھی سٹ کے سر سجدے وچ رکھ کے کہن دیئے اے کائنات دے ربا اے یوسف نو تخلیق کرن والیا میں پجڑی ہو گئی میری اکھاں چٹیاں ہو گئیاں میری خمر خمیدہ ہو گئی ربا میں یوسف کو لو یوسف نو ہر دم منگ دی رہی میری چھولی وچ میرا محبوب نہ پیا ربا جے یوسف میں نو اپنا آپ نہیں دے سکتا تے نہ دے وے تو تے یوسف نو بنان والا ہے تو تے میں نو یوسف دے سکتا ہے نا تے میں نو یوسف پیغمبر دے سکنا ہے نا مولا میں تیرے کلوں ہور کچھ نہیں منگ دی میں نو یوسف دے دے رب کریم نے فرشتے نو بھیج دیتا فرمایا زلیخا نی کیڑا روز روز ساڑے کلوں منگنا ہے جا پیارے یوسف نو کہہ دے سواری دیاں واگاں موڑ لین ایدر نو ٹور پین حضرت جناب یوسف نو پیغام دیتا جبریل امین نے عرض کیتا ہے پیغمبر دے بیٹے پیغمبران دا پوت رہے کرم کمان دا ویلائی ایدروں دی اپنی سواری ہیک کے ایدر نو کر لے کیونکہ رستے وچ کوئی اپنا کھلوتا ہے ہو دے نل کچھ پیار والیاں گلنا کرنیاں نے اللہ دا حکم ہے حضرت یوسف نے واقعہ کھچ لیاں غلامہ نے مہارہ موڑ دیتیاں حضرت یوسف مائی زلیخا دے کول پہنچے فرمایا نمائی مننتی تو کون ہے حاجتو کی تیری کی ضرورت ہے کہندی یہ قریب آکے یوسف میں نو پہچان یا نہیں دے میں تاڑے عشق وچ چلی ہون والی زلیخا وا میں زلیخا وا آخر تو زلیخا ہے ہاں ہاں پیغمبر زادیا میں زلیخا وا تیریاں شانہ میں ویخ نہیں سکتی تیریاں ٹورا میں ویخ نہیں سکتی پر میں نو سنائی دے رہیاں نے باز گشتا اللہ نے تینو پیغمبری تو نواز دیتا اللہ نے تینو بادشاہیاں تو نواز دیتا اے پیارے یوسف مبارک ہوئے میں تیرے تے بڑے الزام لائے میں شرمندہ وا حضرت یوسف کریمہ دے کریم پتر نے مسکرا کے فرمایا چھاٹ زلیخا ماضی گزر گیا اگلے زمانے دا سوچ مانگ کی منگنا چاہنی ہے رو کے کہنی ہے یوسف میں اللہ کو لو تینو منگے ہے منو اپنی ووٹی بنا لے حضرت یوسف نے دیکھیا دیکھ کے فرمایا زلیخا اکھا تیریاں نہ رہیاں ہٹیاں تیریاں چٹک گئیاں باز تیرا لٹک گیا جوانی تیری ٹر گئی شباب تیرا چلا گیا نالے تو کافر میں مومن ہی نہیں اللہ دا نبیاں تو میری ووٹی کینے بن سکنی ہے جبریل نے قدم چوم کے آکھیا ہو جانے لاج پالا کریمہ دے کریم پتر تو ہاں کر اللہ فرماندہ ہے جوانی بھی اسی دے مانگے اکھاں دا نور بھی اسی دے مانگے ایمان بھی اسی دے مانگے ووٹی بھی اسی بناوا قبلہ توجہ ہے ساریاں دی جنی زور لا کے میں باقیہ بیان کر رہے ہیں اتنی زور لا کے کہنے سبحان اللہ
حضرت جناب یوسف علیہ السلام دا بقول امام غزالی حضرت یعقوب نبی علیہ السلام نے پیغمبران دے پیغمبر پتر نے اپنے بیٹے دا نکاح پڑھا دیتا جناب زلیخا دے نال. اسی واسطے مفسرین فرماندے نے حضرت بی بی زلیخا تے تبرہ نہیں کرنا, انہاں نو گالی نہیں دینی, نعوذ باللہ انہاں تے مزاق والی انگلی نہیں اٹھانی, پھبتی نہیں کسنی, کیونکہ او پہلا جو بھی ہویا انہاں دے جاہلیت والے زمانے کفر دیاں غلطیاں زر جدوں ایمان لے آندہ نبی دی بیوی بن گئی, اللہ راضی ہو گیا. حضرت بی بی زلیخا حضرت یوسف دی دلہن بن کے شب عروسی حجلے عروسی وچ آ کے بیٹھ گئیاں, عروسی جوڑے وچ سمٹیاں بیٹھیاں نے, جوانی آ چکی ہے, اکھاں آ چکیاں نے, عہد شباب لوٹ کے آ چکی ہے. حضرت یوسف نے آ کے گھونگٹ اٹھایا, فرمایا زلیخا ہون دس او زنا والا کم چنگا سی یا نکاح والا کم چنگا ہے. بی بی صاحبہ نے جھکیاں ہویاں نگاہاں اٹھائیاں, تڑپ کے عرض کیتا اے پیغمبر زادیا میں منیا او پورا رستہ سی, اے اچھا رستہ ہے, تمام تعریفاں اللہ واسطے جن نے تانوں غلامی تو نجات دیتی, جن نے تانوں تخت مصر عطا کیتا, تمام تعریفاں میرے اس رب واسطے جن نے ایک واری منگن تے میری یوسف نو میرے چولی وچ پا دیتا. حضرت زلیخا تڑپ کے اٹھیاں کہندیاں نے میں جیدے کولوں ایک واری یوسف منگے آئے جن نے منو انکار نہیں کیتا, اج ساری رات میں او دے سجدیاں دے نام کرنا چاہنے یا اٹھ کے جدوں عبادت واسطے دوڑیاں نا تے پیچھے حضرت یوسف علیہ السلام کہندے نے پلیز لسن ٹو بی. زلیخا روکتے جا گلتے سن لے, آخر ووٹی ہے, آخر نمی شادی ہوئی ہے, آخر شب زفاف ہے, آخر شب سہاگ, روکتے جا. اگے زلیخا پیچھے یوسف, وہ تھوڑا جیا تیز دوڑیاں, اے بھی تھوڑا جیا تیز دوڑے, انہاں نے پکڑن واسطے ہاتھ بڑھایا, پچھلے قمیض دا پچھلا حصہ دامن ہاتھے چایا, چٹکا لگا تے قمیض دے پچھلے حصے دی دھجی ارشد قادری یوسف پیغمبر دے ہاتھے چا گئی. ادھروں آواز آئی یوسف پاس ہے, او ویلا یاد کر جدو تو اگے سی زلیخا پیچھے سی, ہاتھ زلیخا دا سی, قمیض تیرا سی, آج قمیض زلیخا دا, ہاتھ تیرا, حساب اتر پتر گیا ہے. قبلہ مل کے کہنا ہے سبحان اللہ. میرا دل انج سینے چ وج رہا ہے جی میں فٹ بال نہیں کاندھ چ وجدا. ویسے کوئی گل نہیں جی اس حالت چ پیغمبران دا ذکر کردے ہیں موت آ جاوے تے اللہ دی قسم اس تو وڈی آنر تے اعزاز والی گل بھی کوئی نہیں. توجہ نال پیار نال سماعت کریو. حضرت یوسف علیہ السلام نو اللہ کریم جل شانہ نے چولی چ پا دیتا بی بی زلیخا دے. تے میں بھی تانوں یہی کہنا چاہنا اگر مسلمان بچی اور بچہ اکٹھے زندگی گزارنا چاہتے ہیں ایک بیسٹ میتھڈ ہے, ایک بیسٹ وے انہاں واسطے اچھا رستہ ہے کہ وہ اپنے ماں باپ نو راضی کرن اور زندگی اکٹھیاں گزارن, قانوناً و شرعاً زندگی اکٹھیاں گزارن. توجہ ہے سارے دی. اگلی حدیث پاک پڑھیے, اے جڑی حدیث مبارکہ پیش کرن لگا قبلہ اے بھی صحیح بخاری اور ابن ماجہ شریف وچ موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان اقدس سماعتاں وچ محفوظ کریو تے محظوظ ہون تو بغیر اٹھ کے جان دی کوشش نہ فرمایو. ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انما الدنیا متاع ولیس من متاع الدنیا شیء افضل من المرأة الصالحہ او کما قال علیہ السلام. اونچی آواز سے حضور ارشاد فرماندے نے اے دنیا متاع عارضی طور تے فائدہ حاصل کرنے والا سامان ہے, لیکن یاد رکھو حضور فرماندے نے وَلَيْسَ مِن مَتَاعِ الدُّنْيَا شَيْءٌ أَفْضَلَ مِنَ الْمَرْأَةِ الصَّالِحَةِ.
there is no provision in this world better than a righteous wife. حضور فرماندے نے اس دنیا وچ سب تو بڑی بھلائی یہ وے کہ بندے نو راست باز بیوی مہیا ہو جائے. اللہ دی طرفوں سچی وفا والی بیوی میسر. اللہ کریم قبول و منظور فرمائے بابا جی. ٹھیک ہے جی, اے حضور پاک دے نا دے. لو جی انشاءاللہ جدوں تک زندگی ہے اس مسجد سے جمعہ پڑھاندا رہاں گا. اے بابا جی پاویں 5 واری آن اسی تقریر روک کے کہہ دیا کرنے حضور پاک دے نا دے. اپنا کی جانا ہے, اپنا کی جانا ہے, بابیاں دا دل رہ جانا ہے. ہو سکتا ہے قیامت دے دن سرکار کائنات دا صدقہ اللہ اسے گل تے بخشش فرما دے وے بھئی جدوں بھی وہ بڑھڑا بابا آ کے تینوں پیسے دیندا سی تے تو کہندا سی حضور پاک دے نا دے, جا اج بھی حضور پاک دے نا تے تیرے گناہ معاف کر چھڈے. قبلہ توجہ ہے جی ساریاں دی. سرور کائنات فرماندے نے اچھی بیوی دا مل جانا. قمر علی زرگر قادری میرے ول ویکھی ذرا. اچھی بیوی دا مل جانا سرور کائنات فرماندے نے دنیا دی سب تو بڑی بھلائی ہے. لیکن کئی بندے اچھی چیز دے قادری صاحب گاہک نہیں ہوندے. انہاں نوں تسی وکھاؤ نا 1500 روپے گاز والا کپڑا, انہاں نے دل فیپرون نوں دتا ہوندا ہے. ناراض تے نہیں ہو گئے؟ ہاں کئیاں بندیاں دی خواہش یہ ہوندی ہے ہیرے ورگیاں بڈیاں نوں طلاق دے دیندے نے, مڑ کے باہر اللہ دی قسم رول دے پھر دے نے. میری آنکھاں دے سامنے ایک بندہ 4-5 سال, میں دسنا نہیں کتھے دا, 4-5 سال پہلے اشکل چکی سی, شاہ جی میں دوسری شادی کرنی, میں دوسری شادی کرنی. بتھیرا سمجھایا, وہ کرما والی نوں طلاق دے کے رکھ دیتی. وہ بچے ہن گھر نہیں وڑن دیندے. ہن کدی کسے مدرسے چ, کدی کسے مدرسے چ, کدی کسے مدرسے چ. وہ جڑا اپنی دلہن دی پکی روٹی کھاندا سی ہن لانگریاں دے دبکے بھی کھاندا ہوئے گا تے یتیماں مسکیناں دے حصے چ لنگر بھی کردا ہوئے گا. پتر ناراض تے نہیں ہو گئے؟ جے اسی بھی تہاڈی اصلاح نہ کریے تے ہن جبریل نے تے تھلے اترنا نہیں. ہیرے ورگیاں بڈیاں نوں طلاق دے کے مڑ کے مارے مارے پھردے نے. پترو یاد رکھو اے جڑے چھمک چھلو لبدے پھردے نا جڑے بندے, او جی میری بیوی جی بھولی بھالی ہے جی, مینوں پینٹ شرٹ پان والی چاہیے. پترا پھر بھی ویکھ لے جڑی پینٹ شرٹ پا کے آنی ہے نا انہوں تیرے ورگا ملنگ پسند نہیں آنا, او دی پسند بھی کوئی اچھی ہوئے گی. ساد مرادیاں بیویاں چنگیاں ہوندیاں نہیں, کدھر ماڑا چنگا راشد صاحب اچھی کو بول بول بھی لئیے تے خدا دی قسم پھر آ کے کہنے لیا ہو ادھر جتی صاف کر دے میں تواڈی. ناراض ہوندے نے میرے نال. ایمان نال دسو پتر انج نہیں ہوندا؟ راتی علامہ زبیر صاحب روس کے سومو سویرے 5 بجے اٹھا کے کہندے نے اٹھو نماز پڑھو. اے خوشبو اڈی تانوں نہیں سندی, تانوں نہیں خوشبو نہیں آ رہی. میں تواڈے لئی دیسی گھیو دے پراٹھے بنائے نے, اٹھو ناشتہ کرو تے نماز پڑھ کے کام تے چلو. قبلہ اے بھولیاں بھالیاں بیویاں دی قدر کریا کرو. وہ ڈانگاں والیاں آ کے جدوں پھر چھتر پھیر دیاں نے پھر بندے نو خدا یاد آندا ہے. قبلہ توجہ کریو, میرے نبی نے فرمایا بہت بڑی سعادت ہے اچھی بیوی مل جانا اس دنیا دی اندر. قبلہ توجہ کرنا, حضرت شجاع کرمانی رحمت اللہ تعالی علیہ اللہ دے ایک برگزیدہ ولی گزرے نے. ایک بیٹی سی انہاں دی بڑی نیک سیرت, اپنے باپ کولوں وعدہ لیا, بابا جی وعدہ کرو تسی میری شادی کسے متقی نال کرو گے. آج دی کڑی تے کہندی ہے ابا میری شادی انجینئر نال ہووے, میری شادی ڈاکٹریٹ کرن والے منڈے نال ہووے, میری شادی خطیب ادیب عالم نال ہووے, میری شادی ایم پی اے دے بیٹے نال ہووے. ابا میں گرمی وچ روٹیاں نہیں پکا سکدی, میں لکڑیاں نہیں بال سکدی. وہ شاہی خاندان دے فرد شجاع کرمانی دی بیٹی شہزادیاں ورگے حالات وچ ناز و نعم وچ پلی, کہندی ہے بابا میری شادی کسے فقیر نال کرنی ہو, درویش نال کرنی ہو. انہاں نے ایک منڈا مسجد چ ویکھیا نماز پڑھنا آندا ہے, انہاں نوں پسند آیا. ایک دن کول بیٹھ کے کہندے نے پترا تیری شادی ہو گئی؟ انکل نہیں. فرمایا میری دھی اس طرح کر کے میں انہوں کسے اچھے نوجوان نال بیانا چاہنا. انہوں نے آکھیا بابا جی اگوں تہاڈی مرضی ہے, بہرحال مینوں تے نکاح دی ضرورت ہے تے ساڈے آقا دی سنت بھی ہے. اگر میسر آ جائے تو میں انکار نہیں کرتا, میرے آقا دا حکم جو ہے.
اللہ دا حکم جو ہے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ، لہٰذا میں شادی کرن نو تیار ہاں۔ شادی ہو گئی، وہ کرما والی دلہن بن کے جدوں آئی نا، انہیں ویکھیا کلی جئی ککھاں دا ٹارا وچ کو دو منیاں ڈٹھیاں ہوئیاں نے، سائیڈ تے ایک ٹوٹا جیا کجا ہے تے پرلے پاسے چھابے جے کو روٹی پئی ہوئی ہے۔ ہائے یہ کہانیاں پتہ نہیں یار اے بندے کتھے چلے گئے، اج اے ماڈل نظر نہیں آوندے۔ اج تے ہر بندہ پیسے دی دوڑ چ لگا ہویا ہے اور ہر بندہ نمبر 1 بنن دے چکراں چ۔ وہ اللہ علی نے ادھر ادھر ویکھیا، انہیں آکھیا حضور اے کجا پانی دا بھر کے رکھیا جے نال روٹی، انہیں آکھیا بھی گل اے وے اے میرے کول 2 روٹیاں سن، ایک میں اج کھا لئی سی تے ایک میں کل واسطے رکھ لئی۔ انہیں آکھیا چھیتی کرو میرا بیگ تیار کرو، میں جانا چاہنی ہاں، چھڈ کے آؤ مینوں۔ نالے بیگ چکدا ہے نالے کہندا ٹھیک ہے مینوں تے پہلے ہی پتہ سی میرے ورگے بندے نال شہزادی دا گزارا تے نہیں نہ ہو سکدا۔ رو کے ہاتھ چوم کے کہندی ہے لاڑیا تیرا گھر چھڈ کے جان دی گل اس واسطے نہیں کیتی کہ تو غریب ہے، اس واسطے کیتی ہے کہ میں تے اپنے بابے کولوں وعدہ لیا سی میری شادی کسے فقیر نال، منش نال، درویش نال، اللہ لوگ بندے نال، متقی تے پرہیز نال کرنی ہے۔ تے تو ایڈا پرہیزگار ہے، ایک روٹی کھا لئی ہو تے کل دی فکر تینوں کھائی جاندی ہے، کل واسطے بچا کے رکھ لئی ہو، چھیتی کر جے مینوں روٹی بنا کے لے کے آئے، جے مینوں رکھنا ہی جا ایتھے میں رہواں گی یا روٹی والا چھابا رہے گا۔ دعا کریا کرو اللہ کریم جل شانہ ساڈیاں تیاں بہناں دی بھی سیرت ہو جی بنا دے وے۔ حضور دی حدیث پاک سماعت کریو، صحیح بخاری شریف حدیث نمبر 5090 عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تنکح المرأة لأربع لمالها ولحسبها ولجمالها ولدینها فاظفر بذات الدین تربت یداک او کما قال۔ توجہ ہے سارے آندھی، میں ٹھنڈے مزاج نل ایک حدیث پاک پڑھی ہے، ٹھنڈے مزاج نل دا مادری پنجابی زبان سے ترجمہ کرن لگا۔ ٹھنڈے مزاج نل دل اور دماغ نو حاضر رکھ کے ترجمے نو سماعت کرنا اور سماعتاں وچ محفوظ کر کے لوح قلم تے لکھ کے لے جانا جتھے تک تواڈی آواز پہنچ سکے، حدیث مصطفیٰ نو اپنی آواز دے ذریعے پہنچانا۔ حضور فرماندے نے تنکح المرأة لأربع لمالها ولحسبها ولجمالها ولدینها۔ A woman may be married from 4 things۔ ایک عورت دی شادی 4 بنیاداں تے ہوندی ہے، یعنی 4 بنیاداں تے ایک عورت نو اپنی ووٹی بنان واسطے مرد پسند کر دے۔ ہر ویلتھ او دی دولت، لمالیہا ولی حسبیہا، ہر لینیج، اٹس مین فیملی بیک گراؤنڈ اور فیملی اسٹیٹس، فیملی اسٹیٹس دی حسب نسب دی لینیج دی بنیاد تے انہوں پسند کر دے مرد کہ بھئی تگڑے کر دیئے، ایدہ باپ دادا اچھے لوگ نے۔ ولی جمالیہا، ہر بیوٹی او دی خوبصورتی او دے حسن و جمال دی بنیاد تے، اور چوتھی چیز او دا دین او دا مذہب نل تعلق اور رشتہ ویخ کے انہوں پسند کیتا جاندہ ہے۔ تو نتیجہ کی نکلے سرکار فرمانے نے فاظفر بذات الدین، اے میرے امتی جدوں تو ووٹی تلاش کرنے واسطے نکلے نا تے حسن و جمال نہ ویکھی۔ ابن ماجہ وچ وضاحت ہے، سرکار نے فرمایا ہو سکتا ہے تیری بی بی اپنے حسن و جمال دی بنیاد تے تیرے نال آکڑ کے پیش آئے۔ قبلہ حضور دیاں سوچیاں تے سچیاں گلاں ثابت نہیں ہو رہیاں۔ ہو سکتا ہے تیری بیوی سونی ہوئے تے اپنی خوبصورتی تے مان کر کے تیری توہین کرے، تینوں نہ مرن جوگا چھڑے نہ جین جوگا چھڑے۔ مالدار باپ دی بیٹی ہوئے تے ہو سکتا ہے تینوں غریب بیخ کے تیر تے روپ پان دی کوشش کرے۔ حضور فرمانے فاظفر بذات الدین، جدوں تو اپنے واسطے ووٹی لبن واسطے نکلے نہ مال نہ ویکھی، حسن و جمال نہ ویکھی، فیملی سٹیٹس اور فیملی بیک گراؤنڈ نہ ویکھی، حضور کوئی پھر فرق بھی تے دسو نہ چیز کیڑی ویکھنی ہے۔ سرکار نے فرمایا ایکو چیز ویکھی جن نے تیری بچیاں دی ماں بن کے، تیری ووٹی بن کے، تیرے ویڑے دی رونق بن کے آنا ہے۔ اللہ امت دی وفادار کنی ہے،
قبلہ توجہ کرنا ساڈے پرانے بزرگ کہندے ہوندے سن کہ سونیاں چ پا کے کھانا ہے منڈا کماؤ ہوئے کام کار کردا ہوئے منہ متھے لگدا ہوئے 5 ویلے دی نماز پڑھدا ہوئے تے سپرد خدا تھی دی خوش رہے گی امام حسن بصری نو کسے نے پوچھیا سی حضور فلانا دیندار بندہ میری بیٹی دا ہاتھ منگدا ہے آپ نے مسکرا کے فرمایا سی شرح سننا وچ موجود ہے فرمایا سی اپنی بیٹی دا رشتہ دے دے تیری دھی نو ہر حال چ خوش رکھے گا جے پسند نامی آئی ظلم نہیں کرے گا انہوں طلاق دے کے تیرے گھر بھیج دے گا تے جے پسند آ گئی پھر تلی دا چھالا بنا کے رکھے گا حضرات گرامی تقریر میری مک گئی مسند امام احمد بن حنبل وچ موجود ہے میرے نبی دا ایک صحابی سی حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ ایک قبول صورت سی مدینے دے لوگ انہوں پسند نہیں سن کر دے کوئی انہوں اپنی بچی دا رشتہ نہیں سی دیندہ ایک دیارے سرکار دا دریائے کرم جوش وچ سی میرے نبی نے فرمایا جلیبیب جی حبیب رب قدیر حکم ہوئے فرمایا میں تیری شادی کرنا جانا ہوں حضور بسم اللہ میرے نبی نے ارشاد فرمایا فلانے صحابی دے گھر چلا جا وہ دی فلان نام دی جوان دختر نیک اختر ہے صحابی نو جا کے کہہ دے میں تیرا رشتہ بھیجا ہے وہ حضرت جلیبیب نے آ کے صحابی نو دسیا میرا رشتہ آمنہ دے لال نے تواڈے گھر بھیجا ہے جدوں بیوی نال آ کے صحابی نے مشورہ کیتا بیوی کہن لگی اسی تے چودھریاں دے سرداراں دے منڈیاں دے رشتے ٹھکرائے نے جلیبیب تے قبول صورت ہے مدینے دا کوئی بندہ انہوں اپنی بیٹی دا رشتہ نہیں دینا چاہتا سانو جلیبیب ہی لبا سی میں اپنی بیٹی دا رشتہ نہیں دینا اتنی گل ہوئی قادری صاحب پردے چوں باہر نکل کے بھاگاں والی بیٹی آ گئی انہیں آکھیا مت ٹینشن نہیں لینی ووٹی بن کے میں جانا ہے نا شادی میری کرنی جے نا میں اجازت دینی ہاں رضامندی دا اظہار کرنی ہاں ماں منیا جلیبیب سونا نہیں پر جنہیں بھیجی ہے رب دا حبیب تے سونا ہے نا سیرے لگ گئے حضور نے نکاح کر دیتا حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ دی ووٹی بن کے وہ صحابی آپ دی زندگی وچ آ گئی وقت گزر داریا ایک رات مدینہ شریف دی بستی اتے صحیح مسلم وچ موجود ہے حملہ کیتا مشرکاں نے نبی پاک دا صحابی جلیبیب گیا جا کے لڑیا 7 مشرکاں نو ماریا پھر انہاں دے ہتھوں شہید ہو گیا قبلہ ساما روک کے سینٹنسز ایکسیپٹ بھی کرنا سماعت بھی کرنا آمینہ دے لال آئے دیکھیا کٹی پھٹی لاش پئی ہوئی ہے 7 بغیرت مشرکانو مار کے اللہ دی حاضری اللہ دی بارگاہ دی حاضری واسطے شہید ملت اسلامیہ دنیا چھوڑ چکے ہے سرکار نے آ کے مجد کھلو کے فرمایا ہاذا منی و انا منہ صحابہ اے میرا یار جلیبیب میرے وچوں ہے میں دے وچوں اے میرے وچوں ہے میں دے وچوں پھر جدو جنازہ چکیا گیا اے شہید سینہ سرکار نے فرمایا انہوں غسل بھی نہیں دینا اے شہید دا آنر تے اعزاز ہوندہ ہے جدو قبر وچ صحابہ اتارن لگے آمینہ دلال نے فرمایا رک جاؤ جی حضور حکم ہوئے فرمایا انہوں میرے بازوان تے رکھو میں اپنے بازوان دے اتے رکھ کے انہوں سپرد خاک کرانگا قبلہ توجہ کرنا تائیں تے پھر میں لکھئے بڑا رتبہ شہیدان دا بڑی شان شہیدان دی بڑا رتبہ شہیدان دا بڑی شاباش کہنے بڑا رتبہ بڑا رتبہ شہیدان دا بڑی شان شہیدان دی
تعریف پیا کردا قرآن شہیداں دی ہجے بھی نہیں بندے بولے سارے یار ایک آواز نل فضا گون جائے بڑا رتبہ شہیداں دا بڑی شاہ دی تعریف پیا کردا قرآن شہیداں دی بڑا رتبہ شہیداں دا مجدے بھی سنوں دا جلوہ بھی وکھاؤں دا مجدے بھی سنوں دا جلوہ بھی وکھاؤں دا جدوں جسم چو کٹ دائے رب جان شہیداں دے جدوں جسم چو کٹ دائے اور جوان بن کے تگڑے ہو کے بولو نا جدوں جسم چو کٹ دائے رب جان شہیداں دے بڑا رتبہ شہیداں دا بڑی شاہ کھڑتے نے صدا رہنے پھول اوتھے عقیدت دے کھڑتے نے صدا رہنے پھول اوتھے عقیدت دے بستی نہیں کدی ہونی ویران شہیداں دی بستی نہیں کدی ہونی شہیداں دی بڑا رتبہ شہیداں دا بڑی شاہ ساڑھے فیصل آباد دا افتخار صرف فیصل آباد دا نہیں پنجاب بھر دا مان بلکہ پورے پاکستان دا فخر نہیں بلکہ سارے عالم اسلام دا فخر محترم المقام عزت مآب خطیب پاکستان عالم باعمل فنافر رسول مناظر اسلام قبلہ سیدی و سندی حضرت علامہ مولانا پروفیسر محمد سعید احمد اسعد صاحب دامت برکاتہم العالیہ آپ نے سرزمین فیصل آباد تے علم و عرفان دے موتی بکھیر دیاں ہویاں اور محبت خدا و مصطفیٰ دے گلاب بکھیر دیاں ہویاں دورہ تفسیر قرآن مکمل فرمایا میں آپ سلامہ ہونوں اپنی طرفوں اپنی جامع مسجد حنفیہ رضویہ دی انتظامیہ نمازیاں اور سارے ٹوبہ ٹیک سنگھ دے غیور سنی مسلمانہ دی طرفوں ہدیہ تہنیت اور مبارکباد پیش کرنا اللہ کریم جل شانہ آپ دا سایہ عاطفت اہل سنت و جماعت دے سران تے تا دیر سلامت اور قائم رکھے اور آپ دے شاگردان اور آپ دے ادارے دے فیض یافتگان اور علم و عرفان دے تشنگان اور آپ دے والد گرامی علیہ الرحمہ دے آستانہ عالیہ امینیہ دے متعلقین معتقدین متوسلین مریدین سب واسطے دعا کرنے ہیں اللہ کریم جل شانہ سب نو ہمیشہ سلامت رکھے اور فیض دے چشمے اسی طرح جاری رہن اور آپ مدد اللہ العالی سمیت تمام علماء حق علماء اہل سنت و جماعت مذہب اسلام دین متین اور مسلک حق مسلک اہل سنت و جماعت دی اسی طرح خدمت کر دے رہن وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین